السلام علیکم ویور، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک؟ طبیعت سے ٹھیک ہے؟ امید کرنا ٹھیک ٹھاک ہوں۔ میں محمد شاہد پہ میرا یوٹیوب چینل ایس ٹی وی شاہد کرو سبسکرائب تے انشاءاللہ دی مزدار تے ویڈیو کرنے بھی شروع جویں کہ میری کل ویڈیو ڈٹھے حسن جلسے دے ویڈیو خانہ جلسہ ہے اس بور شہر لگدا پے کیونکہ تے نہر کونی تے بور گھنا ہے عادل سے ڈٹھے کلکا کھڑے تا عادل دی وجہ تو بور ہے عادل کے خانہ تے بور گھن کے تا جویں کہ تاکو اگو پیج شو تھی نہ پے اے پیج ہے پہ عادل اپنا اگو تے انشاءاللہ خانہ دے جڑے ویڈیو سن جلسے دے کوئی ویڈیو سن تو او دے اپنے پیج تے سن میرے پیج تے نہ سن تے کیونکہ میرا پیج ہے پہ ٹیکل ویڈیو کیتے تے اب میری اپنی جڑی ولاگنگ ہو سی نہ کیتے پیا کہ فنی ویڈیو میں جاسن پیا کوئی نہ کوئی مطلب اندے تے میں دینا چاہ تے نہیں تے میں اکثر او یوٹیوب تے باقی انشاءاللہ ملسو سویرے نویں ولاگ نال تے مزیدار ولاگ بلسو اے میری صرف شارٹ ویڈیو نے چاہ میں اپنے ویوراں کو دسنا کہ ویور ایویں نہ سمجھن کہ ایک کوئی کھانا مانا دے ویڈیو بناون لگ گیا یا کہ خبراں بناون لگ گئے تو کوئی خبراں نہ ہوسن صرف میری کوئی خبر ہو سی تو میرے اپنے ولاگ دے وچ ہو سی کوئی سارا کام کوئی کرے سو یا کوئی مثلا فنی ویڈیو بنے سو تو میرے اپنے ولاگ دے وچ ہو سی باقی ایویں آج کوئی جلسے ملسے دا ویڈیو بنائیں تے نہ سن میرے پیج دے اوتے تے انشاءاللہ ملسو سویرے بعد مزیدار تے کوئی نویں ویڈیو نال اللہ حافظ ویور یعنی میری آج دی شارٹ ویڈیو